كافة للورى نشهد أن لا إله إلا الله وحده منفردا متوحدا في الكائنات لا شريك له لا يزال ونشهد أن سيدنا وسندنا وإمامنا أحمد محمود رب العالمين أمدة الورى أسوة للهدايات عبد الله ونبيه ورسوله محمد بالحمد لله رب العالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد
وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز حاضرین اور سامعین، حضرات اور خواتین، المسلمین المخلصین الموحدین، السلام علیکم. تمام کائنات انسانی وچوں بد نصیب انسان اور خوش بخت انسان، انہاں دا تذکرہ، بیان، ذکر اللہ پاک نے قرآن مقدس دے اندر فرمایا ہے. کہ او کون شخص ہے جڑا اس دنیا چ بھی تے آخرت وچ بھی دونوں میداناں اور جہاناں وچ ذلیل ہے، تے او کون شخص ہے جڑا اس دنیا وچ بھی عزت دے نال تے قیامت دے میدان وچ بھی بڑی کرامت تے سعادت تے عزت نال پیش ہونا ہے. اللہ پاک ہر مرد و زن، ہر انسان مسلمان نو عزت اور آبرو نال رکھے. انہاں دو شخصاں دا ذکر بڑے دھوم دھڑکے نال اللہ پاک نے قرآن مقدس وچ رسول کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان منور وچ فرمایا ہے. پھر جس کتاب وچ اللہ پاک نے ذکر کیتا ہے اس کتاب نو قیامت تک واسطے محفوظ رکھے ہیں، تاکہ کوئی انسان بھی دن قیامت دے اے حجت نہ پیش کر سکے اللہ دے سامنے کہ بدبختی تے خوش بختی دے نکھیڑے کرن والی کتاب میرے پاس موجود نہ آئی. اس واسطے مینوں معاف کر دیتا جاوے تو بڑی اچھی بات ہے. زمین آسمان انہاں دی حیات قضائی بدل دی ہے اور بدل دی راسی، فضا اور موسم تبدیل ہوندی ہے اور ہوندی راسی، شکلاں رنگ روپ
قوماں تے خاندان لوگاں دے بدل دے راندن تے بدل دے راسن، تمدن تے بود و باش تے تعیش تے زندگی دے طریقے بدل دے راندن تے بدل دے راسن، انساناں دیاں رسماں تے رواج تے مزاج اے بدل دے راندن تے بدل دے راسن، ہر چیز وچ تبدیلی کسے نہ کسے شکل وچ موجود ہے، مگر نہیں تبدیلی اور تغیر آون دتا اللہ نے تو قرآن مقدس وچ نہیں آون دتا۔ کیوں؟ کہ انسان دی کھوٹی قسمت نو کھڑا کر کے انسان دی قسمت نو بدل دیون والی کتاب خود بھی اگر بدل جائے تو پھر اے شفا اور علاج وچ کم نہیں آ سکتی۔ اس واسطے اعدائے اسلام نے جتنی اتھاہ اور بے انتہا تے انتھک کوششاں کیتیاں او آپ تو مٹ گئے، طریقے مٹ گئے، سلیقے مٹ گئے، کرینے مٹ گئے، منصوبے کھٹ گئے، بڑے بڑے حکمران مک گئے، زمین چ کھپ گئے، مگر اللہ نے اپنی کتاب نو تبدیل نہیں ہون دیتا، صرف اس واسطے کہ بد نصیب اور خوش نصیب انسان دے نکھیڑے کرن والی کتاب ہے تو یہ قرآن مقدس ہے۔ اگر اس وچ تغیر تے تبدل، تقدر تے تشدر، تحیر تے تکور، تبدیلی آ جائے تو اے شفا دی پوڑی نہ راسی، علاج دی کڑی نہ راسی۔ اللہ پاک دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حتیٰ کہ اپنی زندگی دا محور تے زیور بنایا تو قرآن پاک نو، حتیٰ کہ اللہ رب العزت نو اے آکھنا پیا، اعلان کرنا پیا کہ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، بے عیب اور لا ریب راستہ زندگی گزارن دا اگر دکھا سکدا ہے تو میرا محمد الرسول اللہ تو بذریعہ اسے قرآن دے ہی دکھا سکنا ہے، اور کوئی کتاب نہیں تیرے پاس۔ جس انسان دے نامہ اعمال دے اندر، نامہ کردار دے اندر اے لکھی گیا کہ اے بہت بڑا بد نصیب تے بدبخت انسان ہے، بس چاہے او شریعت تے عمل کرے، چاہے او پیراں فقیراں نو تسلیم کرے تے منے تے چمے چٹے تے چکھے، چاہے وہ بڑے بڑے اولیاء تے مقدس بزرگاں دیاں قبراں دیاں مٹیاں لکے تے چٹے، چاہے ہر دروازے تے دوڑے تے بھجے، چاہے سجے جاوے تے چاہے کھبے، بھاویں پورے خاندان دے اس دے چھوٹے ہوون تے بھاویں وڈے، بھاویں کالے تے بھاویں بگے، جس انسان دے نامہ اعمال دے اندر اے لکھی گیا اللہ دے کاغذاں وچ کہ اے بد نصیب ہے، پھر کوئی ہوٹا کوئی ہیلا کرے، شریعت نو جفے مارے، صوفی بنے، موٹے موٹے چنگے ٹنڈن جیڈے ٹھلے منکے والیاں تسبیحاں بنا کے گٹھ تو گٹھ لائی رکھے،
ایک پیر تے کھڑے ہو کے تے اللہ دے گھمکار چاڑی رکھے، 5 کلیان گھوڑے طرح متھا کھسا کھسا کے تے پھلی محراب دی بنا کے تے دھمال کھیڈدا رہے، اگر لکھیا گیا ہے اس دے نامہ اعمال وچ اللہ دے کاغذاں وچ کہ یہ بہت بڑا بد نصیب بندہ ہے، بدبخت عورت ہے، بد نصیب ہے، اس جیسا ذلیل تے خوار نہ اس دنیا چ کوئی ہے نہ میدان قیامت وچ کوئی۔ اور اگر کسے بلند اقبال انسان مرد یا عورت دے نصیب وچ اللہ پاک دے کاغذاں چ لکھی گیا کہ بہت بڑے اچھے نصیب والا انسان ہے، چاہے غریب ہے، چاہے امیر ہے، چاہے مرد ہے، کسے دی دھی ہے یا کسے دا باپ ہے یا کسے دا بھرا ہے، کسے قوم دا ہے، کسے ذات دا ہے، قوم دا نکم ہے، چوڑا ہے، چمار ہے، موچی پاولی ہے، مڑھیچا ہے، کٹانا ہے، مسلی ہے، میراسی ہے، ڈوم ہے، مخدوم ہے، چھوٹا ہے یا وڈا ہے، او دے نصیب وچ اگر اللہ دے کاغذاں وچ لکھیا گیا ہے کہ یہ بہت بڑا اچے بخت والا ہے، بھاویں وہ چچری زبان دا ہے، بھاویں اکھاں چھوٹیاں، بھاویں انہیری رات تو زیادہ کالا ہے، بھاویں ہوٹھ ٹھلے، بھاویں گھروں چکیا ہویا، پیروں ننگا ہے، گلو ننگا ہے، سروں ننگا ہے، پرے دا بندہ نہیں، شین نو سین بولیندا ہے، جرگے دا بندہ نہیں، بندیاں دے کٹھے باہن دا وقوف نہیں، مگر او دے نامہ اعمال چ لکھیا گیا ہے کہ اے اچے نصیب والا بندہ ہے، خوش بخت بندہ ہے۔ پھر اللہ کریم اپنے محمد الرسول اللہ نو ہی حکم دیندا ہے، میرا پیغمبر اے ہی اچے بخت والا، اے ہی خوش نصیب، اے جڑے گھروں ٹرے، گھر اس دا تے ہے کوئی نہ سوا مسجد نبوی دے، اے صفے چ جڑے چلے تے آندا پہ ہوئے تیرے گھر دے دروازے تے یا تیری محفل وچ، سن سن او گھنگرے والا آلا، سہاد متھے آلا، میرا جبین مقدس والا محمد، متا سمجھے جو ہویا تو وہ کالا جڑا رلدا رلدا آیا ہے، ٹھیک ہے رلدا بھی آیا ہے، دھکے کھاندا آیا ہے، مگر اس دے اندر انداز یہ جہا آ گیا ہے جو میں لکھ چھوڑیا ہے، اے اچے نصیب تے اچے بخت والا جڑے لے آندا پیوے تیرے دربار تے محفل دے اندر تے منہ جڑیندا ودا ہوئے جو آکھاں السلام علیکم، میرا پیغمبر اے دے آکھن تو پہلو تو میرے سلام اس نو پہنچا دے تے آکھیا کر کل سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ، او مارکا سلام علیکم پیچھے اکھیا ہے، پہلو تساں گھروں ٹرے ہو، تساں گھروں چلے ہو تے اللہ دے عرش تو اللہ دے سلام چلن، اجن تساں میرے توڑی نہ پہنچے جی سلام پہلے پہنچائے، ہن تساں سلام علیکم پیچھے اکھیا ہے، پہلے خدا سلام پہ دیندا ہی نے تے السلام علیکم بھی نہ آکھیں میرا محمد الرسول اللہ، متو سمجھن محمد اپنی طرفوں پہ آتا ہے، آکھیں سلام علیکم، اگلے نو پتہ لگے جو اچے علاقے چو آئے سلام، اتھو زمین دے سلام نہیں، کاتب ربکم تے نال اگوں آکھیں چا مارکا او بلال، او سہیل، او صہیب، او سعد بن نبی وقاص، او فلانا، او فلانیا، وڈے تو رہ گئے نا، تو ہوئے جو وڈڑ، وڈے تو رہ گئے نا اپنی جاتے، انہاں دے تو ذکر کرن دی ضرورت ہی نہیں نا، ابو بکر صدیق ہویا، او تو ہویا نا چیف جسٹس تمام صدیقاں دا، او تو ہویا نا جنرل، او تو ہویا لینڈ آف دی بگز،
ساری کائنات دا لینڈ لاٹاں دا سردار بہشت دا او دی بات نہیں، بات ہے انہاں چھوٹیاں دی جڑے پچھا پچھا ہو کے آئن، کئی تھوڑے آئن، کئی پیرو ننگے آئن تے کئی سر سٹ کے آئن، کئی کیویں آئن، انہاں نو نال آکھ دیویں کاتب ربکم علی نفس الرحمہ، مارکا اللہ سلام ہی دیندا پیا ہی نے تے نالے آدھا پیا ہے کہ کاتب ربکم علی نفس الرحمہ، میں اپنے اتے لکھ چھوڑیا جو تواڈے اتے رحمت ہی کرنی ہے، قرآن دی اکھ نہیں۔ یہ لکھی گیا کاغذاں دے وچ جو اے اچے نصیب والا توت خاندان تے قوماں دا فرق نہیں۔ اللہ کریم نے اس واسطے ذکر کیتا ہے انہاں دو قسم دے بندیاں دا، اللہ کرے اس خوش نصیب جماعت وچ ساڈا تہاڈا نام درج ہوئے۔ گل سمجھیندے بیٹھے ہو تے جاگدے بیٹھے ہو، بڈھڑیاں دا خیال کریا تے جی اج کوئی بڈھڑا ستا تا اے خوش نصیب کوئی نہ راسی، اج یہ ونڈ ہونی تے انشاءاللہ اٹھی ہونا سے بخشی کے انجے نا کئی تو اونج رٹھے بیٹھے نہ آمین آتے نہ یامین آتے۔ توجہ ہے اللہ اللہ۔ سب تو زیادہ اچے نصیب والا بندہ تے سب تو زیادہ بد نصیب تے بدبخت بندہ، انہاں دا ذکر جڑے اللہ کیتا ہے ایک دے بارے چ کیا آکھیا ہے اولئک ہم شر البریہ، اولئک ہم خیر البریہ۔ او شر البریہ اے خیر البریہ۔ میری 14 طبق دی کائنات دے اندر شر البریہ اے دے نال دا لچا تے بدماش تے شریر تے بدبخت کوئی نہیں۔ اولئک ہم خیر البریہ، تے انہاں دے نال دا میری پوری مخلوقات تے کائنات دے وچوں خیر البریہ، انہاں دے نال دا چنگا تے رحمت والا اچے نصیب والا کوئی نہیں۔ کیڑے خوش ہوئے سن او لوگ جنہاں دے بارے چ اللہ اس موقع تے اعلان کیتا سی جو میرا پیغمبر انہاں دے نال دا تے مڈو ہے ہی کوئی نہ۔ اگو بیٹھے ہو سن ابو بکر صدیق ہو رہی، عمر فاروق ہو رہی، عثمان ابن عفان ہو رہی، علی کرم اللہ وجہہ ہو رہی، 4,25,000 یا کم و بیش صحابی، حتیٰ کہ خال المومنین امیر المسلمین معاویہ رضی اللہ تعالی عنہ، اس دا باپ ابو سفیان رضی اللہ تعالی عنہ، جڑے لے اعلان ہویا سی تے اللہ فرمایا سی اولئک ہم خیر البریہ، میری ساری مخلوقات پئیے میرا پیغمبر پر انہاں دے نال دا اچے بخت لاہور۔ تسا خود سوچو بھئی ایک ادنا جیا ایک حاکم تے افیسر جی کہیں بندے نو چاکے نا شاباش بھائی مولی محمد رمضان صاحب تو جڑا اے نسخہ دیتا ہے نا فلانے مریض نو،
کمال ہے بھائی تیرا، تو بڑا چنگا ہے، بھاویں وہ سوا رگڑ کے دیتی بیٹھو، وہ شابس چ دے نا تو دویا لوگوں نو کان ہو ویندے نے، واقعی یہ تو کوئی حاذق حکیم ہے، بھاویں ہوے ایو جہا جو پا نہ پڑی تے پائے اگے چڑھی، تاوی وڈیرے آدمی چونکہ چ شاباش دیتی ہے، اس واسطے دنیا دی توجہ ہو گئی، تے جینو او ستا آسماناں تو اتوں، بہشت تو اتوں، عرش معلا تو اتوں آوے آواز کہ اولئک هم خیر البریہ، میرے پیغمبر ایے تیرے نال ڈھک دے نہیں، ہور کوئی نہیں ٹھاندا، کیوں میریاں کاغذاں چ اتنا جیا مڈھوں ہے ہی کوئی نہ کائنات، حال کھلو وے مینو اد کپی تو اگا آمن دے تے وت بہتر کرے سائیں معلوم ہوتا تو کو اتاولا عاشق ہیں، اے لال ٹین وچوں کٹ لویا نا جڑی بتی وچ رکھی بیٹھا ایتھے، میری اکھی تے نہ چباؤ تو وہ تہاڈی مرضی، تلے رکھ چھوڑ بس ٹھیک ہے، اتلا ہی بجھا سٹ پائی تو اور یہ حال آئی تھے تو جلسہ دیں تو رکھنا آئے رات دی تو کھچ ماری نے، چلو ہون بند چکرے نے دمی دیں چکرے تھا، ساڈا تو کوئی اعتراض نہیں۔ سب تو بڑا اچے نصیب والا بندہ وہ بندہ ہے جیندے پوری زندگی دے نامہ اعمال وچ ہر گناہ لتھا ہے مگر اللہ دی شکایت نہیں لدی، اللہ دی اور ہیب کام لا چاڑ اتار چڑھاؤ ہوندا رہا ہے، کوئی غلطیاں کوئی گناہ کوئی مغالطے لگتے رہے نے، مگر جتنا زور لایا ہے فرشتیاں کھنگال کیتی ہے، چھان پھٹک کیتی ہے، تحقیق کیتی ہے، او بڑا دھائیں دھائیں اس دی زندگی دے عملاں نو انہاں نے نچوڑیا ہے تے کھنگالیا ہے تے سارا کچھ ویکھیا ہے، سب کچھ لدا ہے، مگر ایک اللہ دی شکایت کرنی او دے ذمے نہیں لگی، تے سب تو بڑا بدبخت تے بد نصیب بندہ جیندے پاس شریعت دے حکم بھی ہیں، نمازاں ہیں، روزے ہیں، حج ہے، کدے نہ کدے ذکر ہے، درود شریف ہے، سارے دے سارے نیکیاں تے کچھ نہ کچھ علاج سونا ہے، مگر اس دے نامہ اعمال چ ڈٹھا ہے تو اس ایک واری بھی جان بوجھ کے اللہ دی شکایت چا کیتی ہے، اللہ پاک او دے نامہ اعمال وچ لکھدا ہے اے دے نال دا مترد تے اے دے نال دا لچا تے بدماش تے بد نصیب بندہ اور کوئی، جے خدا دی شکایت چا کیتی ہے اس جہا مردود من اللہ تے لعنتی اللہ دی مخلوق وچ کوئی، تے سب تو بڑے اچے نصیب تے اچے بخت والا بندہ جے دے پلے ہر جرم ہے، کچھ ادھورا کچھ پورا، وہ بیچارہ اس کسے نہ کسے انداز کو غلطی وہ متھے لگ گئی ہے، مگر مالک دی شکایت اس دے متھے نہیں لگی، اللہ فرماندا ہے جے میری عزت کیتی ہے، میری شکایت اس نہ کیتی ہے، نہ کرن والے نو برداشت کیتا ہے، نہ ہوندی ویکھ کے چپ کیتی ہے، سے سارا کچھ برداشت کیتا سے، حتیٰ کہ اپنا پتر کہا دیتا ہے، حتیٰ کہ جنگل چ اپنے معصوم بچے نو چھوڑ کے آ گیا ہے، حتیٰ کہ وہ ظلم دیاں چکیاں چ پسی کے آٹا ہو گیا ہے تو دے وجود دا کچوبر نکل گیا ہے، سب کچھ کیتا ہے، مگر میں اللہ دی شکایت نس کیتی، میرے پیغمبر پاک جویں میری دھڑ اس کیتی ہے، اے دے سارے ہمالیہ پہاڑ تو وڈے گناہ دے اتے رحمت دے بلڈوزر پھیر دے ساں، مگر اس دے ایک وال دی بھی شکایت میں خدا برداشت نہیں کر، کیونکہ اس اپنے مالک دی شکایت نہ کیتی ہے، نہ کرن والے سور نو برداشت، گل سمجھے دے بیٹھے ہو، دھیان کریا ہی ایرا رکھ کے تے مڑ میں چھٹی چ کرے،
جرم وہ پلے لگا ہے، مگر اللہ دے رسول خود فرماندے اتنے غلطیاں تے اتنے گناہ ہس، لو ان خطیت ابن آدم تملأ الارض کلہا، جے اس بندے دیاں غلطیاں تے قصور او دی گتھلی تے بوری دا تے گنی دا منہ کھولیا ونجے تے زمین تے پھیلائے ونجن، تملأ الارض کلہا، کیڑی دے ٹرن دی جگہ بھی خالی کوئی نہ ہوئے، اتنے گناہ تے غلطیاں ہوئن، ساریاں غلطیاں موجود ہیں، مگر چن چن کے ٹوئے ٹوئے کے فرشتیاں بھی ویکھیا ہے، نام اعمال بھی پٹیندے پین، چکاں بھی پٹیندیاں پئین، رجسٹر بھی کھل دے پین، ساری تحقیق تے چھان پھٹک پئی ہوندی ہے، مگر کتھائیں بھی اے نہیں لکھیا کھلا جو اس بندے نے اللہ دی شکایت کیتی ہے۔ اللہ کریم نو درخواست دے سن فرشتے آکسن اللہ پاکا تینوں پتہ تہا پیا پر ساڈے ذمے لایا یا کہ میرے بندے دے عملاں دے رجسٹر تے کتاباں تے چکاں تے چلاں تے سلاں پٹو، سارا کچھ مل گیا ہے وچوں، مگر ایک تیری شکایت اس نہیں کیتی، ایک کدا ہی نہیں لکھیا کھلا۔ اللہ کریم فرماندے نے یغفر اللہ لا، میری اس عزت کرن دے بدلے میں سارے گناہ دے معاف کر دے۔ شکایت جو نس کی تھی اور گل ہوئی ہے، شکایت سمجھنی ہوئی جو ہوئے کیڑی پتہ ہی نہیں اگے، ہوں نہ ہاں کریں دن کوڑے نہ کریں دن، تو سیدھی گل کرو شو دے چنگی کراڑی عمر والے تو نہیں بولیں دے جو آکسن میاں بگی داڑی دھوپ تے کیتی ہے، ہوں تھوڑی تینوں خبر جو کائی چھوار نکے نکے بولیں دے، اور رل مل کے دین دا چھپر چاونا سے ان کو جبریل ہونا تو نہیں ساتھ رہا۔ توجہ ہے اس ایک اصحاب تے مقام دی وجہ کو لوں اس کا اتنا درجہ بنیا جو اللہ فرماندا یغفر اللہ لہو، وہ چھوڑو بس کوئی حساب کتاب نہیں سے کریں دے جی میری شکایت اس نہیں کیتی، اپنی شکایت کرائی اس، اپنا خاندان کہایا اس، اپنا کنبہ نال بائی کاٹ کیتی اس، اپنے پوتر مرائے اس، حتیٰ کہ چھری چاہ کے خود اپنے پوتر نو کوہن تے تیار ہو گیا ہے، حتیٰ کہ وہ دتے ظلم دیاں چکیاں دے پڑ پھرن تے اپنے آپ نو مٹا دیتا ہے، اس وقت بھی میری شکایت برداشت نہیں کیتی۔ جیڑا میری اتنی عزت کرے میں اج اس دی عزت دے والا نو تلے نہیں آون دیندا، معاف کر دیو تے اس نو آکھو بغیر حساب تے چل بہشت بری۔ انجی ہووے کہ نہ ہووے اللہ کرے، آئے ہاں اللہ مثال سنو، ابراہیم علیہ السلام اجے نبوت رسالت نہیں ملی، 14 سال دا تقریباً اٹھیندا جوان ہے، الڑی جوانی دا دور ہے، مچھ پھٹ دی پئیے مس لاندی پئیے تے جھٹکا لگ گیا سوں اتوں، انہیں جویں چپ کر کے کوئی آ کے چھوت لیندا ہے چاہ، انہیں وچے وچے کوئی تعلق گٹھی گیا ہے، سمجھ آ گیا ہے نکتہ،
جو واقعی ساری کائنات دا مختار تے رکھوالا کون ہے؟ انہیں اپنے دل دے اندر عہد پیا کریندا ہے حضرت ابراہیم کہ میں صرف اپنے اندر بھی یہ چیز نہ رکھاں، باہر بھی کٹ کے رڑے تے چاڑ کے اعلان کراں کہ او لوگو امید لاون دے مقابل کوئی ذات نہیں سوا جنہاں نال تساں امیداں لائیاں ہوئیاں اس سوائے بربادی تے تباہی دے ہور کچھ نصیب نہیں ہونا۔ سکے باپ نے آ کے رخساراں معصوم رخساراں تے آ کے تھپا ماری، چلیندا پیا چپ کر کے تے وت کمالے جو او ایک دیہڑے بھی نہیں گل پیا کریندا اے دے نال۔ اجے توڑی نبوت دا دور بھی نہیں آیا، اللہ کریم دی طرفوں کوئی تسلی دا پیغام بھی نہیں پیاندا۔ انہیں ان ڈٹھے سودے دے اتے پکا کھلا ابراہیم تے آدھا اس ذات نال بولن دی ضرورت نہیں، او میرے نال بولے ایدھی بھی ضرورت نہیں، میری فطرت تے خمیر دا آواز ہے، اس ذات نے جو مینوں وجود دیتا ہے میں حق انج ادا کراں، چھڑا آپ امید نہ رکھاں دی ذات دے اتے بلکہ اس اللہ دے اتے امید رکھن دا ڈھنڈورا ہی پیٹ دیواں ساری دنیا چ۔ جڑے بندے دا اپنا عقیدہ صحیح ہوئے تے اگاں بیان نہ کرے وہ انجے کافر ہوندا ہے جویں نہ منن والا کافر۔ مسئلے جڑے دا پتہ ہوئے اگاں کسے نہ کسے شکل نال دسو ضرور۔ اللہ اللہ، اچھا تھوڑی تھوڑی تبلیغ شروع کر دیتی ہے پیو نو تے پیو نال مناظرہ پہ لگدا ہے۔ اتنا اونچا مقام ہے حضرت ابراہیم خلیل اللہ دا، اس واسطے اللہ کریم فرماندے ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم حنیفا۔ اے میرے پاک پیغمبر 14 طبق دی کائنات تیرے پیچھے پر تینوں حکم پہ دینا جو تو پیچھے چل تباب ابراہیم دی ملت دے پیچھے چل۔ اتنا اونچا مقام ہے ملت ابراہیم دا، کیوں جو موٹو تھوں بدھا ہے اچے بخت دی علامتاں دا قانون حضرت ابراہیم کو چلیا۔ باپ نال گل شروع ہو گئی ہے جو جنہ تے تساں امیداں رکھی ودیو انہاں ساریاں امیداں تے پانی پھر ونجنا ہے جداں آئی تقدیر میرے اللہ دی۔ کائنات وچ نبی بھی ہن، ولی بھی ہن، مردے بھی ہن، جیندے بھی ہن، نوری بھی تے ناری بھی، حجری بھی تے شجری بھی، جنگلی بھی تے کوئی بھی، اپنے بھی بیگانے بھی، نوری بھی تے عرشی بھی، فرشی بھی تے لیلی بھی، نہاری بھی تے لفظی بھی، حکمی بھی تے اجمی بھی، عربی بھی بزمی بھی، لاطینی بھی مکرانی بھی، سارے اول تے آخر، اجدر تے ازر، ابدر تے اولا، اولا تے عملہ، عملہ تے احمل، احمل تے اصل، اجمل تے عالم، عالم تے اجمع، امتا تے اقوا، ساری کائنات دا ٹپا ٹپا ذرہ ذرہ موجود ہے پر امید لاون دی جگہ ایک اللہ۔
سواد شروع کیتا باپ آ کے ہائیں یا گر کی خدا دی ایک ہی اور میرے گھر آگ شروع ہو گئی. یہ تو ڈھینڈا پڑ کے پیا بھامبڑ بڑے کو اٹھا. اس گھر کو آگ لگ گئی گھر کے وہ میری اکھی دا نور آؤں تو ہوں ایک بن گیا. یہ تو دور ہو گئے. حضرت ابراہیم آدن او میرا با انی اراک وقومک فی ضلال مبین. تو بھی تے تیری ساری قوم بھی جو ہے سدے بیٹھے ہو. تو بھی تے تیری ساری قوم بھی فی ضلال مبین. کھلم کھلی شرک تے کفر دی پٹی چ ڈٹے پئے ہو. تواڈے نال دا بدبخت دنیا چ ہور کیوں؟ اس ذات جڑی منگے تو بغیر بھی آتاکم من کل ما سألتمو. او ذات جڑے کولو منگو تاوی دیوے جے نہ منگو تاوی دیوے جے مایوس ہو تاوی دیوے امید رکھو تاوی دیوے جے دیون دا ٹھیکہ تے ذمہ چاہیا ہویا ہے میرا ابا ایو جئی ذات نو چھوڑ کے تساں اٹھے امیداں لائی ودیو جڑے سنن کولوں وی آ یا اباتے لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. اے میرے ابا تو انہاں نال وپار رکھی کھلائے تے امید لائی کھلائے جڑے ویکھن کولوں وی عاجز سنن کولوں ہی تے ککھ پھن کے دوڑا کرن کولوں وی. میں اے چیز برداشت نہیں کریندا. میں آپ ہی امید کیندو تے لاونی ہے تے جڑے اس کولوں بے امید ہوئے ودن انہاں نوں ویکھ کے بھی برداشت. توجہ ہے خیال کریا میں اگے ون کے تھوڑی جی گھتی مرے سنیج پہلی گلی چھو. تو جڑے کھلوتے ہو تساں تھک پاؤ سو میرے پوتر بہ بج کیوں ہو سکتا ہے میں انجے ہوں چمڑے رہا لتوڑے دی گکڑ آن ساری رات نہ چھوڑا تھا. ایشا بات ہے اللہ اللہ. تو پکھا ارا میتر چلا نہ آؤں تیرے تو پھیرے چ مرے گا. میں تھوڑا جہا رگ میری ٹھر گئی تو میں اتھا ہی بس چکرے تھا پسینہ لان دے کیویں تو کربلا لے نہیں پا گئے. توجہ ہے بھائی اللہ اللہ.
لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا۔ او ابراہیم جے چپ نہیں کریں دا تا نکل ونج میرے گھروں۔ بلے بلے ایک پیو تے ایک پتر، بھج جا میرے گھر وچوں واہجرنی ملیا، میں برداشت نہیں کریندا جو توں آنکھیں امیداں لاون دی جا ہک ہے۔ او ابا پیو تاں مترے بن سکدن، پر جڑے درد اتے میریاں نظراں ٹکیاں کھلیاں ایو جے پھان نت بدلن نال نہیں ملدے۔ نال دسو جڑا خدا دی عزت ایڈا پکا ہویا کھلوے، خدا انہوں بے عزت ہون دیتا ہے؟ یہ تو بھولے کھچے شدہ جڑا ودا ہوندا ہے کھوتے تے چڑھے ہوئے حرامیہ تے کو توحید لکھائی دا۔ کئی سمجھ آتے بھائی؟ اللہ جاندا ہے تو پیو جو کوئی نہ ہویا، ستاں ضلعیں چ کوئی نہ، جینوں کدے پتہ ہوئے آ کہ خدا دی عزت کرن والے دی عزت دی خدا کیڑے چولے پویندا ہے، اے مردہ مر ونجیا کدا انہاں سوراں دے کول ونج کے یہی نہ کرے۔ یہ تو کھلوتا ہویا کوئی نہیں ویتا جو یہ صحابہ نو بھوکانا لائے، یہ ابو بکر صدیق نو جے تھوڑی بھوکے نہیں یہ تو ٹکر نہیں ختم ہوتا کہ جنے یہ شاہ ہے لکھ لعنت اس دے منہ تے تیرے ہی منہ تے کلا ہے، ہوئے شاہ تے بھوکے ابو بکر صدیق نو ایک ہی دیکھلا دا بادشاہ مڑ پیر ہویا ہے، سید دی سین نو سلام کرنا ہے، کملیا سید وچ صرف سین نہیں سور وچ سین ہے، جیڑا سید محمد دی عادت چھوڑ دے وہ سید نہیں ہے ہی سور، پر تیرے وچ پہچان کا ہی نہیں رہی نا، ہر للو پنجو دے کو تو یہی کھلا کرے نا جی میں کھوتی نو دندی چڑی کھلا۔ وہ سمجھ آتی پئی رے؟ ہائے ہائے عزت تو کر خدا دی، یہ تیری عزت دے والاں تے او پردے نہ دے تا آکھے خدا نہیں محمد دا، تے جڑے اپنے رٹھوے بنائیندے نا تے آندے اساں لج پا لائے انہاں دے تے ٹرا کینے چڑھ ویندے ہوندے، تلوی او جری گھر کا کے سٹ دیندا خدا، مردہ مر ونج مگر انج کوئی نہ آکھ سکے کہ فلانے ٹائم تے ادو امید توڑی آئی تے ادے پیر نال لائی آئی، ادو توڑی آئی تے ادے قبر نال لائی آئی، ادو توڑی آئی تے ادو تویز نال لائی آئی، ادو توڑی آئی تے ادو منتر نال لائی آئی، ادو توڑی آئی تے ادو ڈھولنے تے بوٹے نال لائی آئی، ادو توڑی آئی تے ادو پیر دی بیعت نال لائی آئی، ادو توڑی آئی تے فلانے دی کھمک نال لائی آئی، سارا جہان چری جاوے پر تیرے نام اعمال وچ خدا دی شکایت نہ لکھی ہوئی۔ ہر او چیز جڑی تینوں اپنے اللہ کولو مایوس کر دے اوہ طاغوت ہی، اوہ لعنت ہی خدا دی۔ اچھا اجے تھوڑا جہا آئرہ رکھ کے نا میں تھوڑی جان چھوڑ دے سا، توجہ کرے آ، سب تو بڑے اچے نصیب والا بندہ یہ ساری زندگی گزاری ہے، اوکھیاں گزاری سوکھیاں گزاری، مگر اس جتھے ڈٹھا ہے جو میرے اللہ دی تھے شکایت ہوندی ہے اتھے اپنی جان جو کھچ پا دیتی سے مٹی چٹ کے مر گیا ہے مگر مالک دی شکایت نہیں کی۔
ایو جہا بندہ میاں اگر بد عملیاں ہی کریندا ہے اس نو اللہ وہ تھوڑی موت نہیں دیندا جے تھوڑی نیک عمل کرن دی عادت نہ پیدا کر، کیونکہ توحید دی برکت یہ ہے اللہ نال امید لاون دی۔ ابراہیم خلیل اللہ نو باپا دا نکل ون، توجہ کریا ہے، جلے نکل گیا ہے دروازے تے گیا ہے، خود پیو دے ہانو ولیٹ پیا ہے تے آدھا ابراہیم کدے پیا وینا ہے، اکے تو ران جو نہیں دیندا بابا، اکے واقف جو کوئی نہیں ہوں کہیں علاقے دا، میں اپنی حویلی چوں کٹ چھوڑیا تینوں، اپنے گھر چوں کٹ چھوڑیا ہوں ویسے کدے کدے کدا ہی کھٹڑے تو تا تلے لتھا ہی نہ ہے، اپنے باپ دی حویلی تو سوا تا تو جاندا ہی کوئی نہیں، کدے ویندا پیا ہے؟ اگوں ترت جواب دیندا ہے انی ذاہب الی ربی سیہدین، جے تو اپنی حویلی چوں کڈ چھوڑیا ہے تو میں اپنے اللہ در ویندا پیا، کوئی گھر بنا دے سی، حالانکہ اللہ نال گل بھی کائی نہیں، اللہ او تے نال گل کائی نہیں کیتی، ابراہیم اللہ نال گل کائی نہیں کیتی، سارا جھک گئے امید تے پہ تیار کریندا ہے، کیوں جو یقین ہے جدن میں او دے پیچھے اجڑدا پیا، مینوں امید ہے مینوں اجڑے ہوئے نو وساونا ہے تو میرے اللہ نے وساونا ہے، انی ذاہب الی ربی سیہدین، میں اپنے اللہ پاک در ویندا پیا، اللہ کیڑی جا تے بیٹھا پہ بابا، یہ جو آتا ہے انی ذاہب الی ربی، اللہ کا مکان چاہیے، مکانہ تو پا کے، ریسٹورانہ کو لو پا کے، حجریاں کو لو پا کے، مکینہ کو لو پا کے، او صرف دل وچ جڑا مکان تیار کیتی کھلا ہے اللہ دی امید دا، اسے دے پاسے اشارہ پہ کریندا ہے کہ میں سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی چھنگلی توڑی، میری امید ہے تا اپنے ان ڈٹھے یار دے اتے ہے کہ میں او دے پیچھے اجڑدا پیا تا اجڑے نو وساونا او دا اپنا فریضہ ہے، مینوں گھبراون دی ضرورت کائے، آپ اجڑ سکنا مگر اس دی شکایت کرن والے نو برداشت کیویں خیال ہے؟ تے تیرے بوئے تو جو آگے تے آکھے امدہ کیا آکھے علی قاضی عباس، تے تو کو کیا کہیں یہ بادشاہ اور حضرت صاحب ہویا ہے اور پیر صاحب ہویا ہے، ایمان نال دس اللہ نو بھوکان والے دی جڑے تو تعظیم کرے نہ جہا تو کافر بے ایمان تے جہا او بے ایمان، تیرے تے اس فرق کیڑا رہا؟ وہ پچھو آندا ہے تے اور راتی دے ہاں او دا ٹکر ہضم تا ہوندا ہے جے تھوڑی محمد الرسول اللہ دی سنگت نو بھوک نہ لوے، تو دی سین نو سلام کیتی کھلوویں وت اولئک هم شر البریہ چ لکھی ہونا، خیر البریہ دا مقام تا کوئی نہیں تھے، اللہ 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 ٹر پیا، باپ بننا بادشاہ نو آکھیا میرے سر تو پانی، ہن کئی کر بادشاہ نمروزا، بے شک
حق ٹکڑے ٹکڑے کر دے میرے پتر نو. ہاں دے ہتڑے پیو گندے تے رزیل مذہب دے پیچھے چند تو زیادہ سونے پتر دی جان پہ خراب کرے گا. مگر حضرت ابراہیم نو پرواہ کائی نہیں، کیویں کوئی نہیں. تاں او ویلا آیا جو بادشاہ دے شرطیاں نے آ کے پکڑ کے لباس سارا لہا لیا، چولا گل چ لے گیا، پگڑی لے گئی، تہبت چادر بھی ظالمہ نے چھک لئی. الف تلف کر کے حضرت ابراہیم نو ایک خسیاں دے پگھوڑے نما بنے ہوئے وچ بہا دتا. لمبیاں لمبیاں لاواں تے رسیاں بن کے جو اس چیخے دے اندر جھوٹا دسائیں جس نو جڑے لے ہاتھ چیخے دے وچ گیا وجود پچھو لاں کپ دسائیں تے وت باروں اقتدار دیاں کرسیاں وچھا کے بیٹھے ہن جو سنسائیں کیویں پھٹا کے پہ چھٹ دین حضرت ابراہیم دے وجود دے. ویکھن والیاں نو مت آ ونجے کہ جے پیو دادے دا مذہب چھوڑ دیواں تے انجے حشر ہونا ہے ساڈے نال جویں ابراہیم نال پیا ہوندا. مگر حضرت ابراہیم دے کپڑے لہا لے نے. وے دن بھج بھج کیا کہ حضرت ابراہیم دے چہرے دل تا خود حیران ہو ویندن. کپڑے اتارن والے ظالم تا پریشان ہیں مگر حضرت ابراہیم دے وجود تے پریشانی کوئی نہیں. کیوں؟ اس واسطے دل دے اندر جو ٹیک لائی بیٹھا ہے لا تک نہ تو من رحمت اللہ. اللہ دی رحمت کو لو مایوس ہون دی ضرورت نہیں. یاری انج ہوئے آدن دوستاں باشد کے گیرد دست دوست در پریشاں حالیو در ماندگی. ساتھیو ہے جڑا کانڈ پچھے ساتھی دی شکایت برداشت تے منہ دے کوس کوس کرنا لے تو ٹھیر ہوندے پے. کمال ہے بھئی ایک دیہڑے حضرت ابراہیم نے اس نو درخواست نہیں دتی، اس نے کدے تسلی نہیں دتی. سارا ان ڈٹھا سودا پہ ہوندا ہے مالک نال. نتیجہ کی نکلدا ہے؟ بیٹھا ہے پگھوڑے دے اندر اتنا فرق ہے. جڑے ویلے کپڑے پائے ہوئے ہان حضرت ابراہیم نے اس ویلے تا ویتھا ہے لوگاں دل مظاہر قدرت دل سجے کھبے ویکھ دین. مگر جڑے ویلے کپڑے زیب تن نہ ظالماں نے لہا لے اکھی نوٹ لئین حضرت ابراہیم نے جو کدائیں میری اپنیاں نظراں میرے اپنے شرم دی جگہ تے ہی نہ ون پویں. بلے بلے اللہ دے حکم دے خلاف نہ ہو ونجے، میرے ذمہ جرم نہ لگ ونجے. اے نہ ہووے جو اللہ کریم آکھے کہ میری ذات یا میری صفت یا میرے فعل یا میرے کم دے خلاف تو کیوں کیتا ہے. ہوندا ہے پیا بیٹھا اکھی نوٹ کے ہن آرڈر دیونا آئی بادشاہ جو دیو جھوٹا. جڑے ویلے چیخا دے ہتھ دے اندر ویسی تے چیخا کیو جتنا ہے 12 میل لمبے اتوں بھامبڑ بھڑک دے کھلن. جو 12 میل دے فاصلے تو پرندہ بھی کوئی جے کر اڑ کے لگن لگیا تا سڑ کے ٹھائے پوندا اگاں ونجن دی جرت کائی نہیں ہوندی. ایک ابراہیم نو ساڑن واسطے سارا کچھ پیا ہوندا ہے. مگر کیا پتا مشرک ذلیل نو کہ مومن آدمی دے دل دے اندر کتنے سمندر پہ چل دن اللہ نال امید لاون دے. اخیری بٹھا دیتا ہے.
جبریل علیہ السلام وچوں اللہ کریم نے کچھ تثبیت قلب دے سامان ہی پیدا کر دیتے. دور جو نبوت دا سر تے آ گیا. جبریل علیہ السلام آخیا اللہ سائیاں آئے جڑا تو دسیا بھائی ابراہیم علیہ السلام نال اینج پہ کریں دن مارکا تے مڑ کپڑے شپڑے لہا لائے نے تے یہ جو کلا بیٹھا ہے کلم کلا پیو مخالف ہے گھر دے مخالف نے 34 لاکھ دی آبادی مخالف ہے بادشاہ مخالف ہے. میں ایک گل پوچھنا بھائی جڑے تیرے پیچھے اجڑ ونجن انہاں دے نال انج کریں دو نا جویں ابراہیم علیہ السلام نال پیا کریں انہاں دا حال ہی نہ پوچھنا انہاں دے نال گل ہی نہ کرنی انہاں نو تسلی نہ دیونی. یہ تیرا اپنا کوئی رواج تے قانون ہی ہو جائے بھائی انج پیٹھی رکھنا ہے یا کوئی گل وچ ہے تیرے رازاں دا سانو پتہ تا کوئی نہ ہویا. یہ ہوں ظاہر گل ہے تیرے پیچھے یہ اجڑ کے آیا بیٹھا ہے ابراہیم. میں یہ پوچھنا بھائی جڑے تیرے پیچھے گھر بار چھوڑ کے تے اجاڑ کے برباد کر کے بال بیوی سارا بچے سارے چھوڑ دیون جائیداداں چھوڑ دیون جشن چھوڑ دیون امن چھوڑ دیون چمن چھوڑ دیون تے تو مڑ انہاں دا اخیر انجے ویکھنا ہے جو وچ چیخے دے انہاں نو سڑواونا ہی گل ہی کائی نہیں کیتی. یہ کوئی رات دی گل ہے سمجھا تا صحیح. اللہ پاک فرمایا بھئی یہ بندے تے میرے درمیان راز جڑے تے تساں نوریاں نو پتہ یہ نور دا وچ دخل دیون دی ضرورت نہیں. اے خاک دا پتلا جڑا ہے اے جاندا ہے جو اصل راز کے ہے. مور اللہ سائیاں اے دس جو بات میں لگا بنیا. اللہ فرمایا میں حکم تا نہیں دیندا اونج وینا تا جے تو اجازت دیویں تا لگا بنیا. حضرت ابراہیم علیہ السلام بیٹھے آ گیا جبریل دے آندے کو گھوڑے پیڑنے پمنے آنو انہیں چھٹک وٹک تو پہلے آ گیا. یا آیا تھا کہ السلام علیکم. حضرت ابراہیم علیہ السلام بیٹھے اکھی نوٹ کے مخلوقات تماشبین بیٹھے آرڈر ملن والا بادشاہ حرامی دا وہی اپنے آپ نو خدا بنائی ودا نمروز وہ جن کا نام سنتے ہو نمرود بعد جٹ کبڑی کیا آخر تو نمرود پلیت اصل کیا آئی نمروز. وہ جن کے نک چکش وڑیا مچھر وڑیا بہرحال وہ دا آرڈر ملنا ہا حکم آویا تا ون کے تے کارروائی اگلیاں کرنی ہائی نا. حضرت ابراہیم علیہ السلام کول جبریل علیہ السلام آیا تو فرمایا السلام علیکم. حضرت صاحب اس لیے اکھ پٹی تے وکھیو نے تے جبریل علیہ السلام من انتا انا جبریل. اچھا کدے آیا توجہ ہے یہ ہوں کہیں دی طرف آیا کھلا ہے تے آیا کون کھلا ہے جبرائیل علیہ السلام جڑا فرشتیاں دا ہی استاد تے انبیاء دا ہی استاد معمولی شخصیت نہیں آیا کھلا. اچھا تے موڑ او کیویں آیا ہے کہ بادشاہ تہاڈا حال جڑا میں سنیا ہے تے مڑ ڈٹھا ہے مڑ برداشت کر. ہاں ہاں گفت جبرائیل نیرو ازمیاں واسطہ
رحمت بود بعد العیان. ابراہیم علیہ السلام آدن ایک کملے کی تئی سیان پو کیویں آیا او جبریل گفت ابراہیم نے رو عزمیاں ہن تو نہیں آونا اس واسطے او توڑی تریے دی ضرورت ہوندی ہے جے توڑی دو مل نہ ونجن تے جداں دو مل ونجن ول تریا وچ آوے تا کم الٹا بگڑدا بندا. کی خیال ہے یہ گل ہے کہ نہیں؟ او ہن تا دل دیاں دروازے دیاں کھڑکیاں کھل چکیاں ہن سوا اس ذات دے میریاں دیداں کدائیں لگدیاں نہیں. تو وچ تریا آ کے وچ جے مداخلت چا کریں متا سنگت دی تند ٹرٹ ونجے وگ ونج جدوں آیا تیرے آون دی ضرورت کائی. او امیداں لگیاں توت ٹوٹ نہیں سکدیاں تنیاں. جبریل علیہ السلام آدن آلہ کہا جا یہ کوئی دھندا تا دس غریب حاضر غلام حاضر مرے سا پر تے پورے چخا دی اگ نو میں تباہ تے برباد کر دے سا. میں جڑے 12 باروں چوک 48 میل لمبا تے چوڑا جڑا چخا تیار ہویا پیا ہے 12 میل لمبے اچے جڑے بھامبڑ پہ پھڑک دن جے کر میں انہیں ایک پر چا مارا ہوائی لگ ونجے تک کھ نہ راسی سارا سوات کیری تے خاک بنا کے رکھ دے سا. یہی ضرورت کائی تا دس حضرت صاحبہ دن مہما یکن من نزول بلاد فلا حاجت الیکا. پہاڑ مصیبتاں دے ٹرٹ کے ٹھائے پمل تے میرا چورا تھی ونجے جے تڑی امید دیاں تنیاں سان ڈٹھے یار نال لگیاں کھلیاں او تھوڑی تے جبریل دے آون دی ضرورت او لکھاں واری آ پیا پر ساڈے کم وچ دخل دیون دی ضرورت کائی نہیں. جے امید اتو تروڑ لواں تیرے نال جوڑ لواں تو میرا بھریا بھی سارا وٹی ویسے. کی خیال ہے یہ کون آیا کھلا ٹور کے تو یہ بھی نہیں آتا جو میں مشکل کشائی واسطے آیا کھلا تو انتہا آتا ایک توید لائے یہ چھوڑ انہیں پونے ترائے پھر دا پلکتے نہ نکلے تو میرے جاون والی تے لعنت ہے. وہ تینوں تے حرام دا نطفہ ایج کھلا تھا تے جبریل دا ویکھو انہیں آکر آتا ہے غلام میں غلامی کرن واسطے آیا. اللہ کا حاجہ یہ صرف ضرورت حکم دیو مار کے پر حالانکہ وہ پر مارے تا طاقت بھی اللہ دتی ہے جبریل دے اندر ساری دنیا دیاں اگ دے چخیاں نو مسما دے وے سب کچھ دے باوجود تے آیا ہی اللہ دی مرضی نال ہے. اللہ کولو پوچھ کے آیا ہے نوری فرشتہ آیا ہے جبریل سارے فرشتیاں دا استاد آیا ہے انبیاء دا معلم آیا ہے مگر ابراہیم آدا ہے میری امید دی تند کچی ہوندی ہے جے او دے ہوندیاں تیرے کولو امید نہ. کئی سمجھ آتی پئی نے ہائے وہ بولو وہ تو نہ بولو پوتر وہ تسا جڑے وڈیرے بیٹھے ہو تواڈے پلے کاشف پمدی پئی ہاتھ کھڑا کرو جنہاں نوں سمجھ کائی نہیں پئی. خیر ہے کاتی خیر اللہ اللہ ایمان نال دسو اس جیسا کو خوش نصیب بندہ کون ہو سی جڑا اپنی جان جو کچھ یقین آیا بیٹھا جو میں ہن سڑدا
مگر آندیاں ساں توڑی او چابی لا الہ الا تے امید علی اللہ تو بغیر ہور کہیں دے ہاتھ چ دیون واسطے تیار بڑے تیری تک گاں نہ ملے تو تو کڑو یا چاہ کے بننا بتا ہائے بھئی اللہ پاک تایت دی اینو خدا چھوڑیا ہے تے میاں جی فتح دین تو اس نو کو پھوکا مار تے فتح دین دا اپنا حال جو تے بو تے کھوتی کائی نہیں بتی کھل تو دے پھوکیا تے ودائیں اور کافر ہوندے کیڑے کئی سمجھ آتی پئی ہاں ہاں جدوں بھی تیرے نامہ اعمال چ لکھیا گیا جو اے بندہ مر تا سکدا ہے مگر مالک دی شکایت گل میرے یاد آ گئی چلو ادھ کپی چ وہی طرح سنا چھوڑو یہودیاں دا شہر عیسائیاں تے یہودیاں دا ایک ٹبر مسلماناں دا وہ سارے شدے گھر دے مر گئے ہکا بڈھڑ تے او شدی ڈنگری وہ بچ گئی کئی دیہڑے تو اس دا اناج تے غلہ تگدا رہا اخیری معذور جی ہے بڈھڑ شدی وہ جلے ٹکر ٹیری مک گئی اس تے وہ جواں دا آٹا تے کڑک دا تے ہن او سوچیا جے میں پننا تے اے گل ٹھاندی نہیں کیوں جے پنن ٹور پواں متا میرے اللہ دی شکایت ہو کوئی سمجھ آتی پئی نے کوئی چا آکھے جو ویکھیا اے وہاں پینا آئی نا پینا فقیراں نو منیندی نہ آئی ہن ویکھ لا پندی ودی حالانکہ پنن والے آدھے نظر اللہ تے نیاز حسین تے کمال کمال تے ہے نظر اللہ نیاز حسین جیڑا یا سے ویکھ سو نا وہ بچو ننگا تو ایک ایک کھلوا کو آتا ہوں سبحان اللہ بسم اللہ چار دیڑے اگے آویں اصل ڈٹھی کا شہ اور کھلا ہوندا ہے سبحان اللہ اتھے کھلا کر دیتے کا کوئی تعلق ہے یہ ہوٹلاں والے ڈٹھا کرو مجھو نگیاں نو بھج بھج کے دہیاں ودے کھوائیندے ہوندے مڑو کو پھاتے کھلوتے ہوندے بیچارے سبحان اللہ بڑی چس پئی ہوندی کیوں نہ آوے چس آخر وڈے دربار دی جو زیارت کھلے کریں دے تو چس کیوں نہ کہ کوئی پوڑے لائے کے گیا کھلائی اے امام حسین دا کھوڑا او تو جلول کھلا کرے دا گھوڑا سمجھیندا بھئی شک نہیں آ گئے میرے وہ جلول ہوندے ہوندے وہ جو حیوان ہوئے انہوں کیا پتا بھائی میں اتنے کچھ بھی کھاونا ہے کہ نہیں بھی کھاونا جلے وہ کبڑیندہ ہے تو اسے کیا آتا ہے چلی چلی بس صبر صبر او دادا ہون میں تو صبر نہیں ہوتا اے خوش کھلوندا ہے امام پاکاں دے نام تے پوڑے دے کے آیا ہے یہ بے غیرت مڑ پوچھدا مڑ پوڑا وانج دی تو ہی پھتو وہ آتی ہاں پوڑا دیتا میں نے سجے پاسے ہو کے دیتا یا کہ کھبے پاسے اے نہیں پوچھتا جو پہ کتھوں منا کے آئیے تے کتھوں کا شرک آ کے آئیے ہاں بے غیرت تے دلہ دیوس ایک ایک قدم تے مالک دی شکایت ایک ایک قدم تے زبان نالی شکایت انداز نالی شکایت یہ انسان دا تخم کتھے لکھی سکتا ہے جس اپنے کردار تے عمل نال اپنے مالک دی شکایت کر کے زندگی گزارے تے کھویندا تو سوراں نو ہی پیا ہے جنگل دا سور ہی کھاوے پیا تے وچھوکیاں دا تے سیال تول کے والا سور ہی کھاوے پیا تے کیڑا فرق ہے گل تے ہے کہ تو عزت کیڑا ہے بندہ جڑا رکھدا ہے اپنے مالک دی اللہ فرماندا ہے جے دنیا تے آخرت وچ عزت نال زندگی گزارنی ہے ایک باری دندے ٹھکانا دے کے چپیڑے جھل کے پسی کے ایک باری چیح تو چا وقت عزت میری دی چادر تو محفوظ کر جے تینوں میں سوال لگن دیواں تے محمد دا خدا اللہ حضرت ابراہیم علیہ السلام
ایمان نال تساں دسو جیلے جبریل علیہ السلام نو حضرت ابراہیم آکھیا سی بھائی تو وانج جیندو آیا سانو تیری ضرورت، اس لیے حضرت جبرائیل علیہ السلام کے سوچیندو سی بھائی یہ کی شے ہے، مزہ نہ آیا اسی اس وقت اللہ دے دربار چ کیڑی خوشی ہوئی ہو سی بھائی اساں بولے ہی کدا ہی نہیں، اساں چولے کدا ہی نہیں، اساں رولے تو رولے کھتے اساں چولے ہی لوا لائے اس دے سارا کچھ کیتا ہے، مگر ود بھی امید نس ٹوٹی تو ایک میں خدا نالوں دے جی اس بندے دے پلے اجنی خدا گناہ رہن دیندا تو مڑ خدا تو نہ ہویا۔ اللہ توفیق ہی ایسی دیندا ہے بندہ مردا ہی تاں جے گناہ کو دھوپ کے مردا ہے۔ مائی سوچیا توجہ ہی نہیں نا جے میں پینا تو شکایت کہندی ہو سی، اس واسطے پیندی نعمت تو بس اللہ دا ذکر شکر کیتی رکھسا کردی رہی تے آشو دی بھوک تو اگے آئی بڈھڑی تے موڑے شو دیاں بڈھڑیاں جڑے لے بہوں بڈھڑیوں میں تے موڑے این کرے دی مرد بڈھڑا ہوئے تو وہ این کرے دی چلو شکر ہے رات ہے۔ اچھا توجہ ہی نہیں وہ اگے بڈھڑی چھوٹی اسا کہ اللہ سائیا جے ٹکر بد کیتا ہے تو شکر اسا ہی بد نہیں کرے، یہ انتقام اسا نہیں لیندے، تو ہوئے ڈاٹھی سرکار تیری مرضی بھاویں کھیل تے بھاویں سانو رکھ، تو ٹکر بند کیتی اسا جڑا ساڈا کام ہے ادھر وہ در نہ کھولیں گے ادھر ہم در نہ چھوڑیں گے، حکومت اپنی اپنی ہے وہاں ان کی یہاں میری، تو ٹکر بند کیتی رکھ اسا شکر بند کیوں جو ان تیری شکایت ہوندی ہے نہ باہر پنے آئے تے نہ گھر چپ کر کے بانے آئے اتھے ہی گھکا رکھساں جڑا سبق ساڈے ہاں تے چڑھے ہوئے۔ چلدیاں چند دہاڑیاں دے بعد انہیں بیٹھیاں خیال آ گیا مائی نو تے آدھی یہ بڑے افسوس دی گل ہے اتواں دن نے میرے گھر دے چولہے دے اندر اگ نہیں بلی، یہ یہودی تے عیسائنی یہ ٹھینڈے بھڑکا کے تندوراں دے اندر چولہیاں دے اندر روٹیاں پکائیندیاں تے کدائیں انج نہ ہوئے میرے گھر دے اندر نے تنیرا چلے ہویا ہے کدائیں اے نہ چاکھن جو ہوئی جو مسلمان تائیں بھکھی پئی مردی جی حضرت عیسیٰ علیہ السلام نو حضرت عزیر نو فلاں بزرگ دا وسیلہ دے ویا محبے تے دھرویاں دے ویا انہاں دے نا دے ڈھوٹیاں تے روٹیاں تے ڈھوٹ پکایا گلے پکایا تالا جانے سب کو جو ونیو سا متائیں گل کر کے اے میرے متھے لائن تے میری وجہ تو میرے اللہ دی شکایت نہ ہو ونجے اپنے اللہ دی عزت دے رکھن دی خاطر اٹھیے چپ کر کے انہیں تھبا لکڑیاں دا جڑا ہاتھ کٹھا کر کے کیویں تندور وچ گھمکا دتا ہے تیلی چھک کے ٹھینڈا چ بھڑکایا جو او بھی سمجھن جو اس مائی دے گھر وی اللہ لا انک تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک اے میرے اللہ جڑا کچھ میرے اندر ہے میں تا جان دیاں
تے جڑا کچھ تیری ذات نو منظور ہے وہ میں نہیں جاندی، میری حالتاں نو تو بھی جاندا ہے، اللہ پاکا تو جاندا ہے، تیری عزت دے پیچھے میں تندور وچ لکڑی سٹ کے تے انہاں نو بھاں بھڑکا دتی ہے، بھاں بھڑکایا ہے تاکہ دشمن دین دے جناکھن جو اے وہابے نے تے بھوکھی پہ مردی ہے، تیری مرضی جدن بھوک ٹکے سے تے ٹلے سے تے بھاویں نہ ٹلے سے یہ بھوکیاں مار دے سے، تو اپنی کرنی ہے، پر میرے ذمے جو تیری شکایت نہ میرے متھے لگ ونجے، میں اپنی جان تا جو کھچ پا سکتی ہوں پر تیری شکایت میں نہیں کر سکتی۔ اچھا توجہ ہے، اللہ کہ ہوندے نا الو کٹھے ہوئے ہوئے، گل کہڑی پئی ہوندی تے کدے چھکے لائے گیا، شوہے اتاول کیتی سی۔ اصل خلافت راشدہ دا مذہب ہے ایہو جڑا بیان ہوندا پیا، تے شیعہ رافضی جڑا ہے وہ ہر شے پچائیندا ہے مگر خلافت راشدہ دا مذہب نہیں پچا سکتا۔ کیوں جو گلی گلی دے وچ او دا کی ہوندا ہے، کنگن پائی نہیں ودے ہوندے، ویکھیا نے کلابے کنٹھے تے دوے ہوندے نے توڑو روڑو، توڑو روڑو دا ترجمہ جان دے ہو، متے دا جمع ہویا، ہون تو پتہ لگا ہی نہیں، ہاں اللہ اللہ، انیرے دا جمع ہویا، مادر پدر آزاد، جی نہ ماں دا پتہ نہ پیو دا، پیو گنے لگو تو 5-6 ونج نکلے، ماوا گنے لگو تو چوتھی ایک۔ ملکہ موقع تمہیں میں وہ کتاب دکھائی سا جہد لکھے ہوا ہے بھائی شیعہ اصل آتے اسے جی ترائے پیو کٹھے ہو، شین ایک پیو، یہ 2 پیو، این 3 پیو تے شیعہ اگوں ہے جڑی ہے وہ ہکا ماں۔ کئی سمجھ آتی پائی دے، کچھ پہچان کرو پھیڑیوں، اپنے تے پرایاں دی پہچان کرو۔ اللہ اللہ ہویا کہ مائی چپ کر کے بھڑکایا جا ڈھینڈا تے مسلح وچھا کے شروع ہو گئی آدھی نماز دی رکعت ایک پڑھی اس نفلی، سجدے چ گئی ہے تے آدھی سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی، سبحانک اللہم، اے میرے اللہ تیرے جیا اور کوئی نہیں، سبحانک اللہم و بحمدک، تو کہیں جیا نہیں کوئی تیرے جیا نہیں، توجہ ہے، تو کہیں جیا نہیں کوئی تیرے جیا نہیں، تو ذات چی کلا، صفات چی کلا، عادات چی کلا، آیات چی کلا، اصلوں کلا تے نسلوں کلا تے وصلوں کلا، عیبوں کلا تے ریبوں کلا، ذاتوں کلا تے قبیلیوں کلا، خیلوں کلا تے وڑیوں کلا، لڑیوں کلا تے پیکیوں کلا تے ساوریوں کلا، اے باہر کار حقیقت کل ہو اللہ احد، و نگاہ بانے تنو جانے تو اللہ صمد، لم یلد یارم ولم یولد باہر جا دستگیر، لم یکن حافظ تو ناصر لہو کفوا احد، سبحانک اللہم و بحمدک اللہ اللہم اغفر لی، جتنے دیاڑے میں اے نیوں کیتا میں او دیاں بھی معافیاں منگدی۔ گواٹھن یہودن سوچیا اے بلے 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 بلے،
اج تو ڈھینڈوڑ پھڑ کے کھانا بڈھڑ دے کھا رہی وہ دوئی آخر لگی اج مڑ تینوں تیلی وجاواں دی ضرورت کائی نہیں اج مڑ بڈھڑ دے گھر تندور تتا کھلا ہے اتھوں کوئی اگ چاہیے وہ جلے آئیے تمائی سجدے دے اندر گھمکار کھتی پئی ہے سبحانک اللہم وبحمدک اللہم اغفر لی اللہ ہن توڑی جڑا میں اگ تین نہیں بالی یہ جڑے 5-7 دیہڑے گزرے متا تو ناراض ہو گیوں میں او تیری معافی پہ منگدیاں جڑے ویلے میرے دل دے اندر خیال پیدا ہویا ہے جو اللہ میرے دی شکایت نہ ہو ونجے میں چپ کر کے نہیں بیٹھی حتیٰ کہ وہ سجدے دے اندر پئیے اپنے اللہ نال جڑیاں تے معافیاں تلافیاں پئی کر دیے تاں پتہ لگا ہے جو دعا گئی ہے یہودیاں دی عورت اگ چاون واسطے جے آ کے چھاتی پیندیے تا پھلے دار روٹیاں نال تندور بھریا کھلے نعرہ تکبیر وہ تا بغا ہو گئی ایک ٹھٹھی نہ یہودن حیران تے پریشان ہو گئی سڈ مار کے آدیے ایوہا او پگلی عورتا تیرے نال دی پاگل تا سا ڈٹھی بھی کوئی نہیں تندور روٹیاں نال چا بھریائی تے ون کے سجدے چ سر چ سٹیائی مگر وہ سندی پئی آئی تے او کے پئی آ کے اللہم ان قلتو اطلبو کا اللہ جے میں روٹیاں منگن واسطے کیتا ہے تا تو جاننا ہے میں تا تیری عزت رکھی ہے میرا اللہ میں عزت رکھن واسطے تندور بھڑکایا ہے جے روٹیاں آپو تندور چ لائیاں نہیں تے مسلے تے ہی آپ پہنچا میں سجدہ نہیں تروڑ سکتا کئی سمجھ آتی پئی وہ بھڑیا اللہ پاک بے قدرہ نہیں پر مشرک دے پلے قدر کوئی یہ خبر کائی نہیں یہ جو ہر کھوتے دے کو چکیا کھلا ہے یہ جو ہر قبر دے گے تے جنڈی دے گے وہ اتھے تے جیندے دے کو امید لا کے تو یہی کرے تا اسلام چ نکل ونجے چے جائے کہ تو اپنے مالک دی شکایت کر کے مسلمان سجائے اور اللہ تعالیٰ وہ عزت رکھی کہ کوئی نہ حضرت ابراہیم علیہ السلام واپس آ گئے ہو تھوڑا جہا ایرا بن لوا تو مڑ میں بس چکر اللہ اللہ مہما یکن من نزول بلاء فلا حاجت الیک او جبریل تو ٹھیک اڈو آئے ہٹ وج پچھاں جڈو آیا ہے اس دے ہوندیاں ساڈے کم تیرے نال کدائی بھی نہیں جڑ سکدے اللہ کریم دا کرنا ایسا ہوندا ہے اگو جبریل آتا ہے دعا کر لایا اپنے اللہ کولو چلو ساڈے نال دا دھندا تینوں کوئی نہیں اگا حضرت ابراہیم آدا میں تیرے آکھے دعا بھی نہیں کرے حسبی ان سوالی علم بحالی جڑے اللہ دے پیچھے اجڑ کے اتھو توڑی میں آیا بیٹھا اجانی جے دعا منگن دی انتظار استول ایو جائے خدا نال ساڈا وفار کوئی بلے بلے سمجھ آتی پئی نہیں نا پچھا گیا اللہ سائیاں او تو ہن پتھر تے جلم نہیں لگدی میں تو اس نو آکھیا ہے بھئی اللہ نو ساڈ مار او ایج پکے تے بیٹھا
وہ آدھا زمین جنبد نہ جنبد گل محمد ہکا نیتی سے تے کذا اللہ کریم فرمایا مڑ میرے نال تو اس گل ہی کائی نہ کیتی کہیں مڑ اساں ہی اوتھے نال کائی نہیں سے کرے اس ساری رحمت دی کنڈ تھی جاتی ہے اساں ہی ابراہیم دی کنڈ تھی جڑے میں مڑ اگ نال گلاں کرے نا ابراہیم نال پتہ لگے نا جو دوست وہ ہوندا جڑا دوست دے کنڈ پیچھے ہی رہی رکھے کھلوتا انہاں دتا ہے جھوٹا اللہ کریم ادوں سد کے آکھیا ہے یا نار کونی بردن وسلاما علی ابراہیم او جہنم ساچقا والی اگ میں تیرے نال گل کر رہا ابراہیم ساڈے نال نہیں کیتی اساں او دے نال نہیں کریں دے اس ساڈی عزت کیتی اساں او دی عزت کرنی ہے اس آئے ہوئے جبریل نو بھی ولا چھوڑیا ہے اساں آئے ہوئے چیخا نو بھی ولا چھوڑے دے یا نار کونی بردن وسلامن ایک تا ٹھنڈی ہو ونجی اگ تو اگ ہونا ختم ہو کے برد ٹھنڈی ہو ونجے تے نال نال جڑے ویلے ابراہیم آوے سلام آ میرے سلام ہی انہوں پہنچا دے تے کمال ہے اللہ فرمایا مڑ میں جڑا چولا انہاں لہایا ہے نا تے کپڑے اتوں بہشت چو چولا بھیج دینے ہیں جو یا چیخا چ اوسی تے چولا تھڑیوں پوا چھوڑے سا نبی علیہ السلام فرما دن ساڈے پیغمبر حضرت محمد الرسول اللہ اول من یکسا یوم القیامت ابی ابراہیم دیہڑے قیامت دے سب تو پہلو چولا مل سی نا تا میرے باب ابراہیم نو مل سی لأنہو اول من اوری فی سبیل اللہ کیونکہ سب تو پہلے اللہ دے رستے جے ننگا کیتا ہے ظالمہ نے تو میرے باب ابراہیم نو کیتا اللہ گئے وقت باہروں معلوم ہوندا اگ دا پھامبوڑے تے وچ اگے ہر لکڑ تے ہر ون دی لکڑ دی اس جو دودھ دیاں نہراں کلیاں وگدیاں سائے خوشگوار لکھاں بہشتاں نو وار دیو اس سائے تے جڑے سائے دے جڑے آگ کے پیو نو ٹریا جو میں اپنے خدا دے رویندا پیا مینوں تیری حویلی تو چنگی حویلی دے سی مڑ حویلی خدا او بنا دتی ہو جائے کہ پیغمبر نو نصیب نہ ہو واپس ہٹا کتنے اللہ کریم دی شکایت متھے نہ لگے پہ مر گیا ہے بندہ مگر شکایت تاں ہوندی ہے جے ادو امید تروڑ کے کدائیں ہور پاسے چل رہے جے امید اتھائیں کھلی رہے اس دی امید تے ہاتھ پیر ودا مریندا ہے اللہ کریم فرماندا ہے حتیٰ کہ امتحان آ گیا ہے حتیٰ کہ وقت 86 سال دی عمر وچ پوتر ملے آئے محمد الرسول اللہ فرماندن میرے بابے ابراہیم نو پوتر ملے آئے سکدیاں اجن رج کے متھا چومیا ہی نہیں پوتر دا جو اللہ فرماندا ہے زیادہ چوم نہیں اس نو ون اتھے ون کے جنگل دے وچ چھوڑ کے آ اے ماں پوتر نو جتھے 24,000 سال ہو گئے کہیں بنی بشر دا پیر ہی نہیں پیا میرا جنگل بیابا بول کمال ہے جو اگو انج نے ساکھیا اللہ سائیاں مینوں کچھ بوسے تے لوڑ دے وے ہاں نہ اسے امید تے کھلائے کہ جیڑا حکم برکت جیڑی ہے اس دے حکم دے اندر ہے جتنے مصائب آسن جتنے وچھوڑے آسن او دے وچ
میرے وجود تے تکلیفاں ضرور آسن، آخر مہندی نو جے توڑی رگڑو نہیں تے رنگ نہیں چڑھدا، سرمے والے پتھر نو جے توڑی رگڑ رگڑ کے صفوف نہ بناؤ تو محمد دی اکھ چ نہیں آ سکدا، تے جے کر جے توڑی کپڑے نو چیر پاڑ کے لیرا لیرا نہ کرو تو مولوی صاحب دے سر تے ٹوپی بن کے نہیں آ سکتی۔ اللہ کریم دا قانون ہے جے توڑی جھپیڑے تینوں نہ چڑھے نے، تیری ازمائش تا جھپیڑے چومڑی ہے تے تھوڑا جیا تیری طبیعت چ کان کوک پوے، راتی ستے ہوئے دے سینے تے پوے، کوٹھے دی چھت تو چوہا ڈھائے تے دمی لے تنتال شادر بھیندا ودو میں تھوک تے تھوک کے یا اور کچھ امید اج رکھ اپنے مالک تے کہ فرشتے ہی اش اش کر کے پیا کھن واقعی جویں پتھر تے جلم نہیں لگدی، انجے اس بندے دے تے غیر اللہ دی امید مٹھ بچ گیا نا، انشاءاللہ اگاں کل اتھو ٹرے سائیں۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔